ہیں بہتے آنسو، مرنے کو چلے ہیں دولہا، ایک رات کی بیاہی دلہن، اس وقت کہو کیا بولے۔ ذاکر سید زیغمہ بادشاہ صاحب۔ صلوات پڑھو۔ باواز بلند صلوات۔ پاک مجلس آزادی قبولیت واسطے صلوات۔ بیمار مومنین مومنات دی صحت واسطے صلوات۔ سرکار حجت پاک دی سلامتی واسطے صلوات۔ اپنے وارث دے بہت جلد ظہور واسطے صلوات۔ خاندان پاک تے اچھی آواز نال صلوات۔ بانیان مجلس دے مرحومین واسطے فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک ایاک نعبد و ایاک نستعین۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد الصمد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد الصمد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد الصمد۔ یا رب محمد مال محمد، صلی علی محمد مال محمد، واجل فرجا آل محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیات، حسینیات، یزیدیات، یزیدیات۔ سرکار امام حسین سخی دی ذات تے اچھی آواز نال صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، سہنی صلوات۔ شفیع المذنبین و خاتم النبیین، بالقاسم محمد، وما ارسلناک الا رحمت للعالمین، نبی دی ذات صلوات۔ والصلاة والسلام علی وصیہ ووزیرہ ووارث علمہ، علم الاولین
والآخرین علی ولید ذات صلوات والصلاة والسلام علی سیدات جلیلات المخدومات المظلومات المحرومات جڑی خالی ولی ہوئی ہوئے تے انہا کے میراث ابیہا سیدت نساء العالمین بڑے ادب نال صلوات اللہم علت قالت صبت علیہ مسائب وچ دے رہو جی بی بی پاک دا نوحہ جیڑا بابے دے بعد بابے دی قبر تے آکے پڑھ دی ہے لونہا صبت للایام سیر نہ لیا لیا بابا وہ دیر لگی ٹھیک بس دے رہا جی والصلاة والسلام على حسن المعصوم المسموم بسم الجفات تینو تا زہر ملی آئی چم سہرے بیٹھی ماں سمجھا بچڑا حسن رضا دا میرا چٹا سارے میرا چٹا سارے لاج رکھے سامان بیوہ ماں 14 سالہ دا نوجوان پتر ضعیفہ مائے آدھیے میرے چٹے سردی لاج رکھے سامان بیوہ ماں میری سینا دیئے آج کتوان دیئے او پیا بوسے دینا ہے ہائے ہائے تے کو چھوپ چھوپ پیو سگرادا او جے دے دے حسان کو زہر ملیے ایدہ مک گیا ایمان ہائے سونا سونے وسدے رہو جی وسدے رہو جی وسدے رہو جی ہو سکتا ہے تھوڑا روئے وضاحت نہ ہو سکی ہوئے جس بندے نو نہیں پتہ چلیا آج کہندی مجلس ہے آج سیریاں والے دی مجلس آج یتیم حسن دی مجلس ہے بیوہ ماں دے کل آسرے دی مجلس پرانے ذاکر پڑھ دے ہوندے آئے کہندی مجلس ہے اے او بن رے دی مجلس ہے جے خون دی مہندی لائی وچ دے رہو جی جین دی لاش انوکھے رنگ دے وچ وہ شاریت گرم تو چاہے
جیندی ماں پوچھیا میرا قاسم کتھے تے شاہ گٹھڑی کھول وکھائی او میریاں ماواں بی بی منہ بچڑے دا بی بی منہ بچڑے دا چمن لگی او تصویر نظر نہ صحبت کیوں کوشش وچ لگا رہا بچپن تو ایک ایک موتی کٹھا کر کے میرے کو گلدستہ بن گیا بہت کوشش نال میں شہزادے دے مصائب اکٹھے کیتے اج تک مینوں یاد ہے جدوں جس مقام تے بھی میں اس شہزادے پاک دے مصائب پڑھے سیریاں والے دے مصائب مجلس شروع کرن تو پہلے میں ہر کسے واسطے دعا منگدا ہونا شیعہ ہوئے سنی ہوئے کسے قوم نال تعلق ہوئے امیر ہوئے غریب ہوئے آج بھی دعا کھلوتا منگدا سہرے بن دے کھارے چڑھ دے شالا مرن نہ پتر کئی دے او دائے گھاٹ جیوان او ماں پیو دا جیندے پتر مرن پر نہیں دے میں پیادا جے ماں تو دے واس اپنے وچ وہ تے او ماں پہ مول نہ جیندے او بھئی ہور تا ہر کوئی سہویں دے نہیں سہدے دل میں وجدے رو شالا کسے گا میں چنا رو وہ ایڈا سوڑا رو وڑا لے بسم اللہ کران 2:17 اور پڑھدا شرما کے کدی بھی نہیں رونا زندگی دا کوئی پتہ نہیں کیڑے موڑ تے مک جاوے اے 17 جڑیاں میں پڑھیاں نے میں ہر مجلس وچ پڑھیاں نے میں اعتراف پیا کرے نا اے وین اے 2:17 میں بہت تھوڑیاں پڑھیاں نے جڑا آج دی مجلس نو سناونا چاہنا روندا رہی زہرا دا لال میدان چا کے رو رو کیا داریا نہیں حرف پہ مل دے آپس تھے آئے انج پامال قرآن چنے ٹکڑے دی دی قسمت دے او چند گھڑیاں دے مہمان او کچھ گھوڑے گھن گئے نال سما دے اٹھے ظلم دے انج طوفان پیا بے ٹر دے او پیا بہ بہ ٹر دے ریت اتے کل صابرہ دا سنتا میں نوکر کھلوتا بچدا رہو یہاں کوشش کریا کر ہنجو آ جاویں بی بی پاک دعا کرے سی نہیں حرف پہ مل دے آپس میں تھے آئے انج پامال قرآن چنے پرزے دی دی قسمت ہائے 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 سونی مجلس ہے یقیناً قابل قبول مجلس ہے
بہت روحانیت علی پاک محفل ہے. بے رزقیاں رزق دے، بے اولاداں نو اولاد دے، بے ایماناں نو ایمان دے، بے روزگاراں نو روزگار عطا فرما، ساڈیاں غریباں دیاں نوکریاں قبول فرما، آزاداراں دی محافظت فرما، انہاں دے رزق اولاد وچ خیر و برکت عطا فرما. وارث دا جلدی ظہور فرما. ساڈیاں بے کفن لاشاں دا جلدی حساب کر. ساڈے وارث نو بھیج. ہر شب جمعہ نو آ کے کربلا دی تے ریت تے تڑپدیاں ہوئیاں لاشاں ویکھدا ہے تے خون روندا ہے تے قبضہ تلوار تے ہاتھ رکھ کے آدا ہے کیڑے ویلے اذن ظہور دے سے میں آ کے پوچھسا کیڑے جرم چ انہاں نو بے کفن تڑپایا. وسدے روش. ہر رومن والے نو عزت ہوئے، ہر رومن والے دا گھر آباد ہوئے. کوئی ماں اپنے جوان پتر دا مویا منہ نہ ویکھے. سن رہے ہو جی؟ بس اتنی دعا ہے، باقی دن تھوڑے رہ گئے. ہر کسی اپنے اپنے کام لگ جانا ہے. یہ جڑے تشریف لے آندے ہو بڑی مہربانی. یہ تھوڑا ٹائم تھوڑے مالکاں دے کھاتے پہ جاندہ ہے. بی بی پاک قبول فرماوے ہر لمحہ، ہر قدم، ہر ساتھ بی بی پاک تھوڑی محافظت فرماوے. چھوٹی عمر چ یتیم ہویا، ساری رات پھپھیاں تے ماواں دے رلے، چھوٹے چھوٹے ہتھاں تے بابے دے جگر دے ٹکڑے جھلدا رہا. جنازہ واپس آیا. حسن دے میت تے پہلا تیر مانن والا مرد نہ ہا. سن رہے ہو جی؟ شیعہ نو سنا رہے ہیں. پہلا تیر مارن والا مرد نہ ہا. اس تے باب پاک دے میت وچ پہلا تیر مارن والا مرد نہ ہا. جڑ ویلے 70 تیر زہرا دے امیر پتر دے جنازے وچ پیوست ہو گئے نا، یہ نہیں پتہ چلے کتنے نے. 70 تیر جڑ ویلے جنازے وچ لگ گئے نا، تے بی بی پاک دا چھوٹا پتر حسین بھرا دی میت تے جھڑیا تے ایویں ہاتھ بلند کر کے آدھا نہ مارو میں واپس گھنوا. سمجھ آندی ہے جی؟ میں بسم اللہ کرا. سارے شامل ہو جی. ٹائم تھوڑا ہوندہ ہے نا، ورنہ میں تے سارا دن کھلواں نا. میں نو ماحول ملے تے میں سارا دن نوکری عرض کر. وقت تھوڑا ہوندہ ہے. عباس دوڑیا جنازے دی حالت ویکھ کے. زینب تے کلثوم نال نہیں بولیا، اپنی بھین رقیہ نو ہاتھ دا اشارہ کر کے آدھا ہے جلدی کر تلوار لے آیا، لوٹی پہ گئی. رقیہ نو پچھے کر کے زینب اگے ود کے بھرا دی سونی داڑی تے ہاتھ رکھ کے آدھی جڑے جنازے چاہندے نے وہ تلوارہ نہیں چاہندے. نوجوانوں میں سو جڑے گھر دی تھانو کیڑی کیڑی کہانی سناواں. میں سوچنا میں کتھوں شروع کراں. پردہ دارو، ماواں بھیڑاں عزتدار، چھوٹیاں بچیاں، چھوٹے بچے، بزرگوں، بھائیوں، گجرات دے رہن والے شریف لوگوں، یہ حشر ہویا مدینے میں جس دے بابے پاک دے جنازے نال. نام حسن ہے. ساری زندگی کدی کسی نے لچا نہ ہی بولیا. زہر ملی 9 مرتبہ. ہر بار کوشش کریندا رہا ہے جو میریاں بھیڑاں نو پتہ نہ لگے. ہائے ہائے سارے تے نہیں سنی گل میں کی تھی. یہ یتیم حسن دی اج مجلس ہے. ایک کس
کسی فقیر سید لفظ نہیں، میرے نہیں، کسی فقیر سید لفظ ہیں. انہوں نے فرمایا سارے شہید بے دردی نال مارے گئے نے کربلا، سارے نے بے دردی نال قتل کیتا گیا ہے، لیکن انہاں سارے شہیداں وچوں سیرے پا کے تے حسن دا لال ہی ٹریا ہے نا. ہائیو میں صدقے ہاں، وہ صرف فقیر نہیں، یہ نجفی بزرگ دی میں گل دسی ہے، تاں یہ شیعہ دنیا وچ مشہور ہے سیریاں والا. ہائے میں صدقے ہوں. آج دی رات پردہ دار اپنے قیمتی ٹائم وچوں نزدیکی امام بارگاہ وچ جا کے تے شہزادے پاک دی مہندی دی رسم وچ شامل ہوئے. میری ماما بھیڑا کربلا پانی بند ہا تے اس شہزادے دی مہندی عرش تو حوراں لے کے آئیاں. اوئے اوئے صدقے ہوا. سن رہے ہو جی میں کچھ عرض کر رہا ہوں. شگن مناؤ حسین دے سونے پتران دے، انہاں دیاں ساریاں رسماں محبت نال ادا کرو. اس واسطے مٹیاں تے بہ کے رو رہے ہیں ماما سارے شگن منا نہیں سکی. متاں گھر دے کام کار کردیاں کسے میری ماں بھین دھی نو یاد ہی نہ رہا ہوئے جا چند محرم دا چاڑ آیا منت کر کے آکھنا اگر کوئی پردہ داراں چ میری ماں یا بھین دھی زیور پائی بیٹھی ہوئے تے زیور لہا چھوڑو اکبر دی شادی کوئی نہیں ہوئے. پہلا سال آئے تھے میرا محرم دا، اتھے بار محرم ہندایا. یہ میں گل کی تھی پہلی دوجی محرم نو کروٹ جنت ہوئے مالکان دی ہور قربت نصیب ہوئے. اے شادی والا علی چودھری صاحب چودھری طفیل مجلس چو اٹھ کھلوتے تھے آکھا لگے کہ گل میری طرف بھی نہ پردہ دارا نو آکھ زیور بھی لا دیو تے سیر وچ مٹیاں پال. ہائے میں صدقے ہو. میں گھنٹے شرما کے نہیں رونا، نیت دسنی ہے پاکاں نو امام بارگاہ وچ آ کے شرما کے مسئلے حد دا شکار ہو کے کوئی بندہ امام بارگاہ وچ نہ آوے. انج روو اینا نو جی میں مالکان دا حکم ہے. دسو بھلا منو مالکان دا کی میں حکم ہے؟ فرمایا ہانے انج روو سانو جی میں بڑھڑی ماں جوان پتر دی لاش تے رون دی. او میں صدقی ہو با جی ہائے ضرور کرے آئے جی ایک واری ہائے ضرور کرے آئے. سوچ رہا جی کتھوں شروع کراں. ماں بڑا اوکھا پالیا، چھوٹی عمر چ جو یتیم ہو گیا. غریب گھران دے ہن بڑا وسدہ زمانہ ہے، ہن ایسی غربت نہیں. آج تو 30 سال پہلے غربت بھی آئی جدو اسا اکھ کھولی آئی. ایک لباس سے ایک سال بندے گزار دے آئے. میں ویکھیا خدا نخواستہ اگر کسی دیہاتی یا غریب ماں دا کوئی بچپن اچ پتر یتیم ہو جائے نا، اس تو اگے گل کوئی نہیں ماں دے متعلق میں دس نہیں سکتا ماں دا مقام کیا ہے. جڑی بیوہ ہو جاوے اجڑ جاوے تے اولاد چھوٹی ہوئے اس بیچاری نو پاویں امسایاں دے کام کرنے پاونا. اولاد دی پرورش بڑی تاکید نال کریں دیئے. اے جڑی ماں ہے نا بھامیں بیوہ ہو گئی ہے نا، اے پیکیوں ساوریوں امیر ہے. ایسے انج پالیا 4 سالاں دا جہانا یتیم ہویا ہے. تے جدوں 8-9 سالاں دا صفدر ڈوگر مالک توفیقات تے اضافہ فرماوے. صفدر ڈوگر میں مجلس چنن ثواب شامل کرن لگا. انہاں فرمایا جدو 8-9 سالاں دا ہویا تے ایک دن بازار مدینہ وچ آیا تے دوڑ کے اتھے آ کے مٹی تے بہ گیا. قاسم جتھے عباس کرسی تے بیٹھے ہویا ہے
عباس ویکھے حسن دا لال میرے سامنے مٹی تے بیٹھا ہویا ہے. آواز آئے تو ساڈے ویڑے دا علی ہے نا, تو ساڈا بہادر ہے نا, اج میں تیرے کول کچھ منگن آیا. کرسی تو اٹھ کے چم کے سینے نال لا کے فرمایا, حکم کرو میرے حسن دا لال, کے منگنا چاہنا ہے؟ چاچے دے گل چ باہاں پا کے آدا ہے, اج تو بعد مینوں جنگ دی جاچ سکھایا کر, میں بازار وچ پیو دے قاتل پھر دے ویکھ آیا. اے گجرات ہے, اے گجرات دا مزاج ہے. اوے میں بسم اللہ کر آئے میں صدقے ہاں. سر تے ہاتھ رکھ کے آدا ہے, جنازہ واپس آندا ہی کیوں, کفن دوجی وار بندا ہی کیوں, بھین بھرا جو مرضیاں والے ہوئے. اج تیرے ذہن وچ حسرت نہ ہوندی, لفظ میرے کو اج تک نہیں بن سکیا میں ایماندار بندہ, میں بے ایمانی کراں یا معاملات وچ میں کوئی خیانت کراں, مجلس تے معاملات وچ پاکاں دا میں ذاکر نہ ہوواں. لکھ وار میری توبہ. ماں انج پالیا, جدوں مدینے میں 13.5 سالاں دا ہو گیا نا, تے کدی بنی ہاشم دی بہتی بڑی وڈی حویلی آئی. مالک آسو تے زیارت کرے سو, مالک آسن تے تھانوں ساریاں نوں زیارت ہو سی. کدی ڈیگر ویلے ماں دی انگلی پکڑ کے نا, چٹے والا لی ماں دی, تے اپنی حویلی وچ ماں دے نال چہل قدمی فرماویا, سیر کریا تے پچھوں دھیاں علی دیاں ویکھ ویکھ کے خوش پئیاں ہوویں نا. تے زینب کلثوم تے کلثوم زینب دے پاسے لے کے آکھیا, ہن خیر ہے, ہن خیر ہے, ہن ضعیفہ ماں دا پتر جوانی چڑھ پیا. اللہ مان ہوئے سمجھ آندی ہے, میں بسم اللہ کر وسدے رہو جی, مالک تھوڑی نسل تے کرم فرمائے. ٹوپی لاؤ جی ذرا ایک منٹ, ٹوپی لا سڑو جی, سر تو ٹوپی لاؤ جی, سر تو چادر بھی لاؤ جی. سارے بندے ثواب وچ اضافہ ہوندا ہے, ثواب وچ اضافہ ہوندا ہے. معاف کرنا یعنی جی میرا دعا دیونا علی دیاں دھیاں, ماں پتر نو حویلی وچ ٹردا ویکھ کے آکھے نا, ہن بیوہ ماں نو خیر ہے, ہن جوانی چڑھ پئی. اوے صدقے ہوا. گزارش کرن دا مطلب یہ ہے, گجرات آلیو میرے ویکھنا بی بی دا واسطہ, گزارش کرن دا میرا مطلب یہ ہے, جو ٹرے آتے حسن نظر آویا, بولے آتے حسن نظر آویا, قرآن پڑھے آتے حسن دی آواز زہرا دیاں دھیاں سننا. تے زینب کلثوم نے آکھیا, دیکھے قاسم دی آواز بالکل حسن دی آواز. بین ہی حسن نماز تے کھلویا چاچے دے نال, مظلوم قریب کھڑا کریا, تے پچھوں دھیاں علی دیاں دعا کر کے آکھنا, زینب کلثوم زینب, اور دیکھ ایک حسین کھلوتا ہویا ہے, دوجا حسن کھلوتا ہے. سن دے باجی. اچھا جی, تقدیر وطن چھڑایا, ماں تے سونا پالیا ہانا, کربلا آ گئے, وکھری صلاح پہ کریں دے آئے. عباس تے اکبر چاچے پاک دے پاسے لے کے اکبر پہ آکھدا, 9 لاکھ اکٹھا ہو گیا, تے پھر کی ہے, کل ادھے میں ذبح کرنے نے, ادھے چاچا تو مارنے. اس ویلے 14 سالہ دا عرب دا جوان کہہ سکتے ہو, جوان اگر نہ کھو تے نوجوان ضرور ہے. عباس دا شاگرد ایک گل سن کے آ کے ماں دے پیراں تے ہاتھ لا کے دے, اماں آج میں نے پتہ لگا میرا پیو مر گیا. او دیکھ چاچا بھتیجا وکھری صلاح پہ کر دے رہی, ادھے میں مارنے نے, ادھے میں مارنے. اماں میرا کربلا وچ حصہ کوئی نہیں. میں بسم اللہ کرا جی, میں بسم اللہ کرا جی. جنت نالو سونی ہے مجلے ہو, قدر کری بی بی دا واسطہ. میں منت کر کے پہ آکھنا, زندگی دا کوئی پتہ نہیں, اس ذکر دی قدر ضرور کری, تیری زمانے تے قدر ہو سی.
بات لمبی زیادہ نہ ہو جاوے، جلوس ہے اج بازار چامنی حسن دے پتر دی مہندی، جڑے شگن مناون واسطے آئے ہو میری ماما بھیڑا امام حسین دی دھی دی طرف شگن منا رہے، نوجوانوں تسی قاسم دے نوکر بن کے مہندی چاوے ہیں۔ اکبر آیا نا جڑے ویلے مینوں بھیج تے مظلوم دیکھ کے آدھا کیویں بھیجاں، جوان پتر اکھاں دا نور ہوندے، عباس اگے ود کے آدھا مینوں بھیج اکبر بچا میں تیرے دشمن مقاواں، فرمایا تینوں بھیجاں تے جنگلاں وچ بھیڑاں نوں رواواں، تو میری فوج دا سپہ سالار ہے، تیرے آسرے تے رسول زادیاں جنگلاں چ لے آیا، تینوں کی میں بھیجا تو میری فوج دا سپہ سالار ہے، ہاتھ بن کے روندا ہویا دے اکبر بچا عباس بچا، میرے منجن دے نال نہ کہندی اکھاں دا نور ختم ہو سی، نہ کہندی کمر دا زور ترٹ سی، میں جو حسن دا یتیم آیا کھڑو تا کون بندہ ہے جڑا ساری زندگی نہ روے، جڑا بلے آکھیا تینوں کی میں بھیجاں تیرے منجن دے نال، تیرے منجن دے نال، تیرے منجن دے نال، قاسم تیرے منجن دے نال کہ پہ آکھدا میرا کوئی نقصان نہ ہو سی، تیرے منجن دے نال میرا زیادہ نقصان ہو سی، ایک تے تینوں ٹوراں تے دوجی واری حسن نو رواں تے دوجا میری کبرا، پیچھے رہ گئے ہو گجرات والے ہو، میرے نال ملو نیاز حسین میں قریب آواں، دنیا دا کوئی بہادر اے صدمہ بڑا اوکھا برداشت کریندا ہے، پتران دیاں لاشاں چاہ سکدا ہے، جوان بھیراواں دیاں لاشاں ویکھ سکدا ہے، لیکن دنیا دا کوئی بہادر چٹے ڈی اپنی جاگیر وچ اپنی دھی نوں اجڑدا نہیں ویکھ سکدا۔ ول آیا ضعیفہ ماں دی دید پہ گئی، فرمایا قاسم دن 10ویں دا ویک کتھے آ گیا ہے، اما آکھنا کیا چاہندے ہو، آدھے یہ کچھ آکھنا چاہنی ہے آجے تک جیندہ ہے، میرے نال ہو جی میں بسم اللہ کروں، اما جدوں دے کربلا وچ آ کے ڈیرے لائے سنا رویہ بدل گیا میرے مولا دا، میرے چاچے پاک دا، بابے دی موت تو بعد سفر تو آندہ ہا سدھا میرے کو لے آندہ ہا، جڑی سفر چو سب تو قیمتی چیز لے کے آندہ ہو میرے کو لے کے آندہ، سب تو زیادہ تحفے تحائف میں نے دیندہ، ماں عجیب تبدیلی جدان دے کربلا وچ آ کے ڈیرے لائے سنا، تے میں چاچے نو صبح دا سلام آکھنا تے ہون زمین تو دیکھ کے روندہ ہے، آئیو میں صدقے سن رہے ہو جی میں کچھ عرض کر رہا ہوں، بی بی آدھی تینوں پتہ نہیں جدہ اکبر اصغر سام پاؤندے رات ڈھل ویندی ہے، ادھی رات ویلے میرے بوئے تے آکے آدھا ہے بھر جائی میرا قاسم کتھے، تیرے ستے رخسار تے ادھی رات تک منہ رکھ کے روندہ بھی رہتا ہے، تے نال ہولے لے آواز دے کے آدھا ہائے او میرے حسن دی نشانی بچ رہا وسدے رہو، اللہ اولاد دا کوئی دکھ نہ دیکھا، ایڈا سوڑا رونا لیو کدی بھی نہ رو، سمجھ آندی ہے جی سارے آنوں، میں بسم اللہ کراں، اما ایک عجیب تبدیلی ہے میرے چاچے پاک دے، 7 وار گیا، اما تے پھر میں نے اجازت کیوں نہیں دیندہ، سن رہی ہیں وین، میری بھین کبرا دے، ہائے وسد کے میری حسین دی دھی کبرا دے وین سن رہے ہو، اکبر دی موت دے بعد اکو وین پہ کریں دیئے، سیرے پاویں آ بھین بلاویں آ، او سب تو پہلے ٹر گیا میرا کڑیل جواب، یہ وین میرے جگر تے وار پیا کریں دے، اکبر ٹر جاوے تے بیوہ ماں دا پتر جیندہ ہوئے، اما میں نے اجازت نہیں پیا دیندہ، میں مجبور ہو گیا، اما 10 میں کہہ کرا بی بی آدھی کام وڈا تیرے اللہ نہیں، آ میرے نال، دو میں ماں تے پتر ٹر پہ، شبیر جڑ ویلے بیوہ بھر جائی نو آندہ ویکھیا نا، رو پیا کربلا دا غریب، عباس تے پاسے دے کیا دا عباس ویکھ دا پیا، ہن ماں دا میلہ لے آیا، آئے بس دیر با ہون مجمع فولے تے میں وین کرن لگا، آئے میں صدقے وین سونے لگے دینا نا، لاش ہے میرے سامنے، تو سی پتہ نہیں کسے خیال چھوڑ بیٹھے ہو وہ، یہ جڑی مہندی ہے نا یہ سیریاں والے دی لاش ہے، جنازہ ہے، آئے میں صدقے ہو
وہ لاش میں نظر پہ آندی ہے کڑیل جوان دی نوجوان دی لاش میرے سامنے بی بی آدھی آ میرے نال اگو اگو ماں ٹر پئی پچھو پچھو پتر ٹر پیا عباس کرسی لے آنے دیر نہ کی تھی لیکن جلدی نال نو علی دی مٹی تے بہ کے آدھی حسین کرسی دی میں نے ضرورت نہیں جڑے سوالی ہوں میں نے کرسیاں تے نہیں باندھے وہ مٹیاں تے باندھے توجہ پوری توجہ بہت توجہ مالک تھونے عزت دے وے اما بھرجائی میں نے اپنے خیمے بلا لیا ہویا کیوں تکلیف فرمائی نے بی بی ادھی آپ نہیں آئی غرض ٹور کے لے آئی آج پہلی واری نہیں آئی دوجی واری سوالن بن کے تیرے بوئے تے آئی ہے تو امام ہے نا تے میں آج تیرے بوئے تے سوالن بن کے آئی ہاں میں نے یاد ایک واری میں اس ویلے آئی جڈا تو بھران دفن کر کے آیا ہاں تے میں تیری بارگاہ وچ التجا کی تھی ہن میرے واسطے کے حکم ہے میں اجڑ جو گئی ہاں میں اتھے رہنا ہے یا میں ہن پیکے وجڑا ہے بیٹھا کوئی بندہ مجلس ہے حسین میں نے یاد ہے تو رو کے میں نے فرمایا بھرجائی آج تو پہلے تو میری بھرجائی ہاں میں تے آج تو بعد تو میری ماں ہے آئے اللہ مان ہوئے اللہ مان ہوئے یہ مذہب اہل بیت حسین تو میں نے ایڈا سونا ماں سڈیا تے تو میں نے ماں سمجھیا میرے 10 سال 11 سال رنڈے پہ دے گزر گئے آج دوجی واری سوالی بن کے تیرے دروازے تے آئیاں حسن دے امام دی تحریر کھولیس بازو دو قاسم دے بازو نالو زیدی صاحب دے لفظین حضرت خطیب آل محمد دے لفظین اے غرض جس غرض واسطے آج میں دوجی واری تیرے بوئے تے آئیاں گجرات علیہ میرے نالو پہلی 70 صابران دے سردار نے کھلو کے پڑھی ہے دوجی 70 مٹی تے بہ کے پڑھی ہے پہلی 70 تے لکھیا ہویا ہاں جے وقت مل جاوی تے میرے یتیم نو سیرے ضرور ہوا ہائے ہائے نہیں شرما کے نہیں رومنا ہائے دو جی 70 تے لکھیا ہویا ہاں حسین کربلا دا جنگ کربلا دی جنگ دا آغاز میرے قاسم نال کرے اے دو جی 70 پڑھ کے روندہ روندہ مٹی تے بہ گیا ہے تے خیمے دے پاسے دیکھ کے ایک خیمے دے پاسے ہاتھ ودھا کیا دا کبرا ہن تیری اپنی قسمت ہن میرا بس نہیں پیا لگدا میں بسم اللہ کرا جی میں بسم اللہ کرا جی ماتم جائز ہے جی ماتم ثواب ہے جی نوجوانوں کوئی ماتمی آیا ہوئے تے آؤ چند لمحے یتیم دا ماتم کریے استیمان و راضی کریے اجازت مل گئی باقی سارے انو غازی پاک تیار کر کے میدان چ بھیجیا شہدائے کربلا وچ پہلا اور آخری ہے امیر قاسم جس نو اپنے ہتھاں نال مظلوم نے گھوڑے تے سوار کرایا صاحب زبا عظیم لکھ دینے قاسم گھوڑے دی زین تے آیا مظلوم غش کر گیا میدان چایا 3 پوزیشن پڑھ دیا ذاکر میمنہ میسرہ قلب لشکر پہلا حملہ حسن دلال نے ایسا کیتا میمنہ والے میسرہ والے نال ٹکرائے میسرہ والے میمنہ والے نال ٹکرائے قلب لشکر والے دوہاں نال ٹکرائے میمنہ والے آکھ دینے علی آ گیا ہے میسرہ والے آکھ دینے نہیں جعفر تیار دا انداز ہے قلب لشکر والے آکھ دینے بھول دے پیو حمزہ دا وارے دور اچھے ٹبے تے وانی کے کھڑ ہو گیا ہے اپنے سونے تے خوبصورت چہرے تو تھوڑا جیا پردہ ہٹا کے 9 لاکھ دی کمینی فوج دے پاسے دے کیا دے نہ میں علی ہاں نہ میں جعفر ہاں نہ میں حمزہ او شامی کتیو میں ہاں جس تے پیو دے جنازے تے تساں 70 تیر مارے ہائے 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 ہوئے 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 میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا اے مجلس ہے بی بی دی عزت دی قسم اے مجلس ہے جڑی تسی کا مسلسل رو رہے ہو بڑی سونی پاک میں میں نہیں میں آخدہ جنت نال سونی ہوندی مجلس ہے حسین ایک لفظ ہے بڑا سونا اس مضمون وچ بزرگاں ذاکراں دی محنت پیر امیر حسین شاہ صاحب دی
ਇਹਨੂੰ ਮੈਂ ਤਾਰੀਖੀ ਸਬੂਤ ਨਾਲ ਪੜ੍ਹਦਾ ਰਹਿਣਾ, ਹਵਾਲਾ ਜਾਤ ਨਾਲ ਮੈਂ ਪੜ੍ਹਦਾ ਰਹਿਣਾ। फौज बिखर गई ते उमर इब्ने साद परहेजगार कमीना अरब दे एक बहुत बड़े पहलवान कोल किराएदार कोल आया। उत्थे मौजूद हा नाम इसका अर्जक है, आदे तू इसनू मार। इस आख्या ये 14 सालां दा मेरे मुतलक मशहूर है जो मैं 1000 बंदे नाल एक वक्त च लड़दा, मेरी तौहीन न कर, ये वास्ते ते मेरा पुत्र ही काफ़ी है। इस वड्डे पुत्र नूं टोरिया, शहजादे पहले वार नाल फिनार कीता, फिर दूसरे पुत्र नूं टोरिया, शहजादे पहले वार नाल फिनार कीता, तीसरा चौथा फिनार हो गए ना ते गाजी पाक पिया वेखदा सारे मरवा के ना, चारे पुत्र मरवा के ये हाथ विच गुरस पकड़ के दन दनांदा होया जिहड़े वेले मैदान शहजादे पाक दे मुकाबले ते आया ना, उस वेले गाजी इमाम हुसैन दे पैरां ते हथ ला के आदा है मां दी चादर दा वास्ता है, हुण कासिम नूं वापस बुला ते मैनू पे अल्लाह पुत्रा दा कोई गम न होवे। हाय हाय हुण गाजी नूं गाजी आदा हुण कासिम नूं वापस बुला। सोना सुनिया जी, मंजूरियां हो गई जी, हाँ दुआवां मिल गई जी, हुण मैनू भेज। मजलूम दी नजर भी यतीम भतीजे ते आई। अब्बास भी अर्जक नूं दन दनांदा इस दरिंदे नूं वेख के परेशान हा। दोवे नजर कासिम दे पासे आए। इमाम हाथ दा इशारा करके फरमांदे ने अब्बास रुक जा, अब्बास रुक जा। जिहड़े वेले अर्जक नूं इथों वालां तो पकड़ के शहजादे ने हवा विच बुलंद करके ते वापस आवन तक इस दी लाश दे टुकड़े कीते ते जमीन ते बिखेर छोड़ी इस अर्जक दी लाश। उस वेले दरवाजा खैमा ते अमीर हुसैन शाह साहब पढ़दे होंदे आए, अपनी पग दा तुर्रा बुलंद करके आदा हाय ओ कदी यतीम ना होवे। हाय ओ सदके जान दियो ना यतीमां दी कंड खाली होंदी। बैठे हो गुजरात लियो, मैं इज्जत कुर्बान करा इस पाक वेड़े दी इज्जत तो। कदी भी ना रोवो जेड़ा एडा सोना रो रहे हो। बस इतनी तमहीद आई, टाइम भी मुक गया। शबी पाक दी जियारत करावन लगा। अगर इतने बड़े मजमे विचों है, बहुत बड़ा मजमा है, मजलिस वास्ते बहुत बड़ा मजमा है। गुजरात वाले अगर मेरे को पुछो, मैं सारा दिन जंग पढ़दा रवां, एवें गल मैं फजूल करे सा। ये सारा अपना मामला आप जानते ने। कितनी किसी नूं इजाजत आई, कितना किसी ने तलवार चामनी आई, कितनी किसी, ये सारी गल अपनी आप जानते ने। ना कोई जाकिर समझदा है, ना कोई आलिम दीन समझदा है। ये अल्लाह दे राज़ां विचों राज है। इसनूं मैं या तुसीं किस तरह बयान कर सकते हो। बहरहाल जैदी साहब किबला ने इसकी वजाहत की है। उन्होंने फरमाया ज़ीन ते हाथ कासिम हा, जमीन ते आया ते तकसीम हो। इस जुमले च बहुत बड़ा मसाइब है। वो जड़ी मैं पहले गल शुरू विच कीती है, मजलूम आख्या नहीं हरफ पे मिलते आपस में। हाय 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 हाय, इस नालों आसान मजलिस हो सकती है जी? कबूल फरमा लेनी है। हर जवान घोड़े दी ज़ीन तुलांदे आदा रे आका मेरी मदद नवा, मौला मेरी मदद नवा। तो तैयारी कर, मैं मसाइब पढ़ा। तो तैयारी कर, मैं वैन करा। मेरा हक बनता ना, मैं वैन करा। मैं सैयद हाँ, मैं ना रोवां फिर कौन रोवे। मैं गलियां ते बाजारां विच ना रोवां फिर कौन वैन करे। हर जवान घोड़े दी ज़ीन तुलांदे आदा रे आका मेरी मदद नवा, मौला मेरी मदद नवा। जड़ा लथा है ना हसन दा यतीम, एक हाथ मां दे खैमे दे पासे वधा के ना हौले हौले आवाज दे के आदा अम्मा मैं लै पिया। मैनू तैनू अंदाजा नहीं हो सकता। पर्दादारां विच अगर कोई चिट्टे वाला मेरी मां बैठी होवे ना, चढ़दी जवानी वाला पुत्र होवे, आखे अम्मा मैं लै पिया, मां मौत तो पहले मुक ना गई हो सी, लेकिन तड़पदी होई नो अली दी दरवाजे ते आके आदी कासिम हुण मैं राजी हाँ।
میں بسم اللہ کرا جڑا ایڈا سونا کوکا مار کے روے شرما کے نہیں رومنا تھوڑی آواز اونا نال ملے جڑے عرش تے بہ کے کربلا والیاں نو روندے پے آئے میں صدقے تھوڑی آواز ملائکہ نال ملے پھر میرے مکان ہے نا زمین روئی آسمان روئے جنگل روئے نہیں پتھر روئے نہیں ہے نا غریبان میدان چایا زہرا دا پاک لال پھر میں نے رکنا پوسی معاف کرنا جی 2 منٹ اگر زیادہ ہو جان تھے معاف کر چھوڑنا زہرا دا لال میدان چایا 12 مربع میل جاگیرے شہزادے علی اکبر دی کربلا یہ جڑی زر خرید کیتی گئی آگی اس 12 مربع میل شہزادے دی لاش نظر کوئی نہ آئے آؤ ذرا میرے نال کربلا میں تھانوں اس پاک دھرتی دی زیارت کراواں کدی سجے کدی کھبے کدی سامنے کدی پچھے غریب تلاش کریں تے اپنے آپ نو آدھے ماں 14 سال پالیا ہا وہ میں نو نظر ہی نہیں آندا جڑے ویلے نظر نہ آیا نا تے ایک شامی کتا ہسدا ہویا قریب تو گزریا مظلوم پوچھا میں نو دس نہ کتھے لتھا ہے میرا یتیم اس کتے اشارے کر اشارے نال دسیا سارے دا میں نو پتہ نہیں کچھ میرے گھوڑے دے سنبا نا ہائے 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 اس تو اگے مسائے بجے میں پڑھنا ہے اس تو اگے اور میں وضاحت کرنی ہے جے سار چاؤ جوانوں ماتمیوں جس نو میری گزارش تھی سمجھنا پہ اندی ہوئے اگر حسدے نے شامی تے روندہ حسین اور اگر اجے بھی میری گزارش تھی سمجھ نہیں آئی اللہ بھلا کرے مختار دا تختوں تے بیٹھا شمر کتا گرفتار ہو کے سامنے سپاہی لے آئے تلوار تے ہاتھ رکھ کے قبضہ تلوار تے ہاتھ رکھ کے مختار آدھے او شمر او کمینی ماں دا پتر میں نو ڈسا ایک گل سچی ہے میں سنے قاسم جیندہ ہاتھ تساں گھوڑے بھجا چھو اللہ مان ہائے ہاں ماتم سونا لگیا تھا جین دے تے تساں گھوڑے بجا چھوڑے ہیں بیٹھے ہو میں بسم اللہ کر فرمایا جس حالت چمہنو ہے میں نو جواب دے میں امام ہاں کربلا دی ریتلی زمین چوں حسن امام دی کمائی برآمد ہونا شروع ہوئی ہر ٹکڑا لاش چو آواز آیا چاچا میں اتھاں چاچا میں اتھاں چاچا میں اتھاں یہ سادے پرانے ذاکر اس وقت بیان کر دیں دیا جی میں مالی باغ دا پھول چنتا ہو ہائے ہائے کنج پھول چن دے مالی ای میں زہرا دے پتر نے بھتریجے دی لاش اکٹھی کرنی شروع کی تھی مقدی میری نوکری قبول فرما لے سو قرآن میرے سر تے رکھ لو جتوں تک میں نو پتہ ہے نا میں پڑھ چھوڑیا تسا سن چھوڑیا پورے 3 میل چو حسین بھتریجے دی لاش اکٹھی کردا رہے ہائے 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 ایک اور جوانے جڑا ٹکڑے چاچا کے میرے مولا دو پیش کریں دائے چمدائے ٹکڑا چاہیں دائے چمدائے پھر مظلوم دو پیش کریں دائے ٹکڑے چاچا کے پیش کر کے آدھا حسین ہون راضی شبیر ہون راضی شبیر دی آواز آئی ہے کون ہے میں غریب تے احسان کرنا لا چہرے تو نکاح بٹا کے فرمیندے سجان میں تیرا حسن ویر ایو میں منگدا میں جاگیرہ منگدا تیری کوکاں بلند ہون میں شبیر دی زیارت کر میں نو سجان میں تیرا وڈا بھرا ہاں جڑ ویلے مظلوم ویکھیا ہے وڈا ویر آ گیا ہے میرے مولا نے دیر نہیں کی تھی ایویں بھتریجے دی لاش بھرا دے سامنے رکھی ہے دوویں ہتھ ودا کیا دا کیوں دور کھڑو کے روندا ہے
او میرا ویرن حسن رضائے او میں اصغر کو دفناونا ہے تو قاسم کو دفنائے ماتم کی تیاری اے مجلس خام او آج پتر تیرے دی شادی ہے اللہ مان ہوئے اللہ مان آج پتر تیرے دی شادی ہے او آ پتر کو سیرا پائے او نالے دس میں نو ہون کن وجنا ہے میری بیوادی کو بہرائے او اللہ مان او میں صدقے جی میں نوکر کھلوتا رہا او آج پتر تیرے دی شادی ہے او آج پتر تیرے دی شادی ہے او آج پتر تیرے دی شادی ہے آ پتر کو سیرا پائے او نالے دس میں نو ہون کے نمجنا ہے میری بیوادی کو بہرائے کر ماتم غریبانا او میں بسم اللہ کرا اے موجودہ اتھواریاں نسل آباد ہوئے کدی بھی نہ روو ایڈا سوڑا روونا لیا ہو مک گئی نا مجلس مک گئی گال اللہ مان اوکھے لفظاں تے آ گیا بڑا اوکھا موڑے شبیر لاش بھتریجے دی چاہی کوئی بندہ اٹھو تے میرے تے سوال کرو کیویں چاہیے اگر کوئی بندہ میرے کو پوچھے کیویں چاہیے انج نہیں چاہیے انج چاہیے آئیو میں صدقے ہو لا چاہ کے 10ویں قدم تے پہنچے آئے پچھو ایک بی بی دی آواز آئیے حسین گانے والا ہاتھی گھدی آئیو میں صدقے ہوا شبیر پلٹ کے ویکے بی بی تسا کانا آواز آئے دادیاں نو پوترے بڑے پیارے ہونے اللہ بان میں بالکل قریب آ گیا ایسے وین تے میں جناب نو زیارت کراونا چاہنا لاش جا کے بین دے خیمے رکھیے تے فرمایا ہے اماں دی جائی قاسم دی ماں نو بلا میری سین قاسم دی ماں آئیے بن رہے دی لاش تے آدھیے ڈسا میرا قاسم کتھے میرے مولا نے ایویں گٹھڑی دا پردہ ہٹایا ہے میری سین نے پہلا ٹکڑا چاہیا اے بھی نہیں دوجا ٹکڑا چاہیا اے بھی نہیں تریجا ٹکڑا چاہیا اے بھی نہیں سکی ماں پتر دے گوشت دے پرزے بگڑ دیئے شبیر تے زینب پوچھیا کے لب دیئے آدھیے او میں نقش گھلے دیا چہرے دے امو پتر دا چم دی ہامی او میں کو نہیں لب دے رخسار پتر دیتا یہ ڈٹھے ہن برگت مامی ماتا موئے ماتا ڈاڈا ظلم کما گئے شامی او ساڑے آنکھوں میری نو اجڑی کو تھی میں وارس نال کلامی اجڑ گیا حسین دی تیاری ہے جی سیرے دی ایک سطر پڑھتا ہونا میرے پیر دے بچڑے قاسم نے غربت وچ سیرے پائے نے میرے پیر دے بچڑے قاسم نے غربت وچ پائے نے میرے پیر دے بچڑے قاسم ایک منٹ میں نے بڑے سیرے پائے نے ایڈا سونا رونا لیو جولی بناؤ اللہ واسطے جولی بناؤ میں ایک دعا منگ لگا دعا منگو شالا دھیا نہ اجڑن آئیو میں صدقے آئیو میں صدقے آئیو میں صدقے او میریا پردہ دار ماما بھیڑا اٹھ کے شہزادے دی میت دا استقبال کرو ایک واری کھلے آسمان دے تلے دعا منگو شالا جوان نہ مریوا اجڑ گئی حسین دی تھی آئیے بن رہے دی لاش دے او گبرا سین رو را کے چاچے جایا تک لیا کہ گبرا سین رو را کے چاچے جایا تک
के मैं समझ के जोड़ा शादी दा रसिया दे जेवर पाए ने मैं समझ के जोड़ा शादी दा रसिया दे जेवर पाए ने मैं समझ के जोड़ा शादी दा रसिया दे जेवर पाए ने मैं समझ के जोड़ा शादी दा रसिया दे उजड़ गई